حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل عزت و احترام ذی قدر علماء کرام، ذی وقار سامعین، بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں، تقریباً 3 سال دے طویل وقفے تو بعد پھر ایک مرتبہ اللہ کریم نے تساں دوستاں دی خدمت وچ دین دیاں چند گلاں باتاں بیان کرن واسطے حاضری دی سعادت نصیب فرمائی ہے. الحمدللہ. میزبان دوستاں واسطے میں دعا گو ہاں، اللہ کریم انہاں دی محنت کوشش تساں دوستاں اور بزرگاں دی تشریف آوری مل بیٹھ کے بیان کرنا اور سننا اپنی رضا واسطے اللہ قبول فرما کے آخرت دی بخشش اور نجات کا ذریعہ بناوے. اطلاع میں نو یہ دیتی گئی کہ مرد حضرات دے نال نال خواتین بھی بیان سنن واسطے بہت زیادہ تعداد وچ آئیاں ہوئیاں. میرے ذمے دوستاں نے موضوع لایا ہے عورتاں دے مسائل، لیکن انشاءاللہ جڑے مسائل میں مستورات دے متعلق عرض کرنے سارے مرد حضرات دے فائدے تو بھی انشاءاللہ خالی نہ ہو سکے. سارے مرد حضرات کا عموماً درس قرآن، بیانات، جمعے دے خطاب انہاں دے اندر شریک ہو کے دین دیاں گلاں باتاں اور مسائل سن بھی گھندن، سکھ بھی گھندن. مسلمان مستورات نو بھی بہت زیادہ ضرورت ہے دین دے مسائل دا علم ہون دی. تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم ایک موقع تے انسان دی خوش نصیبی بیان کی تھی. اصل لوگ سمجھتے ہیں کہ انسان دی خوش نصیبی مال تے دولت تے جائیداد تے پیسے وچے. اگر مال تے دولت تے پیسہ اے اللہ کریم دی بارگاہ وچ انسان دی خوش نصیبی دی دلیل ہوندے تا قارون جیسے دولت مند اور مالدار نو اللہ زندہ زمین دے اندر کیوں لہا چھوڑا؟ اگر اقتدار تے بادشاہی اے انسان دی خوش نصیبی دا معیار ہو دے، فرعون جے حکمران نو اللہ زندہ بحیرہ کلثم دی موجاں دے اندر ڈبیاں دے دے کے غرق کیوں کر چھوڑا؟ اگر حسن و جمال اور حسب و نسب اے رب العالمین دی بارگاہ وچ خوش قسمتی دی دلیل ہوندے تو آپ صلی اللہ علیہ وسلم دا چاچا حسب و نسب دے لحاظ نال بھی آلہ حسن و جمال دا پیکر ابو لہب اے جہنم دا ایندھن کیوں بن گیا؟ اے خوش نصیبی رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم بیان نہیں کی تھی جیری اساں سمجھی ہوئی ہے. قال النبی صلی اللہ علیہ وسلم من سعادت ابن آدم المرأة الصالحہ. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا انسان دی خوش نصیبی اے ہے کہ بندے دی بیوی نیک ہوئے. قال النبی صلی اللہ علیہ وسلم الدنیا کلہا وخیر متاع الدنیا المرد
الصالحہ. سرور کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا اے جتنی دنیا نظر آندی پئی ہے معمولی نفع ہے. اج ہے تے کل دنیا نہیں رہنی. این معمولی ہے دنیا والے نفع وچوں سب تو بہتر نفع یہ ہے کہ بندے دی بیوی نیک ہوئے. آپ صلی اللہ علیہ وسلم نیک عورت دیاں 4 نشانیاں بیان فرمائیں. قال النبی صلی اللہ علیہ وسلم المرأة اذا صلت خمسها وصامت شعرها واحسنت فرجها واطاعت بالها فلتدخل من ای ابواب الجنت شاءت. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جی مسلمان عورت 4 کم کرے چا. نمبر 1 5 ٹائم دی نماز دی بھی پابندی کرے. نمبر 2 رمضان شریف دے بھی روزے رکھے. تے نمبر 3 اپنی عزت دی بھی حفاظت کرے. تے نمبر 4 خامد دا آنکھاں منے. نماز دی پابندی کرن والی، رمضان دے روزے رکھن والی، عزت دی حفاظت کرن والی، اپنے خامد دا آنکھاں منن والی مسلمان بی بی جنت دے 8 دروازہ وچوں جس وچ مرضی آندی ہے داخل ہو ونجے. سبحان اللہ. ساڈیاں ماواں بہناں دے حالات ہن شادیاں تے وینا ہوئے تے دہاڑی 4 سوٹ تبدیل کرے دیاں تے نماز دا ٹائم تھی گئی جی بال میرے کپڑے پلیت کر چھوڑن میں کیویں نماز پڑھاں. قرآن پاک دے الفاظ سورۃ نام سورۃ الحجر میرے سامنے 14واں پارہ فرمایا فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُّوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ. آیت نمبر 29 سورت نام سورت الحجر 14واں پارہ. یہ میں انگلی رکھی ہوئی ہے. اور رب العالمین فرمایا فرشتوں دی جماعت جیرے ویلے میں اللہ حضرت آدم علیہ السلام دا جسم برابر کر ہنا. جسم برابر کرن تو بعد حضرت آدم علیہ السلام دے جسم وچ اپنی پیدا کیتی ہوئی روح پھونک دیواں. روحی اضافت تخلیقی اپنی بنائی ہوئی روح آدم علیہ السلام دے جسم وچ پھونکا چا تساں سارے فرشتہ آدم علیہ السلام دا سجدہ کرنا ہے. جتنے تونی آدم علیہ السلام دے جسم وچ روح نہ پاواں حضرت آدم دا سجدہ نہیں کرنا. اس وچ بھی راز ہے. قرآن پاک سامنے ایک اشارہ کرے نا تاکہ سبق نہ رہ بنے. اگر تساں فرشتہ حضرت آدم علیہ السلام دے سامنے بغیر روح دے خالی جسم دا سجدہ شروع کر دیتا آدم علیہ السلام دے خالی جسم نو پتہ نہیں چلنا اللہ نے کتنا میرا مقام بنایا ہے. رب العالمین مسئلہ سمجھا چھوڑے سورۃ الحجر دے سندان نال. این دنیا دے جسم نو پتہ تاں چلدا ہوندا ہے جسم دے اندر روح موجود ہوئے. اللہ نے روح پا چھوڑی آدم علیہ السلام دے جسم وچ فرمایا فسجد الملائکۃ کلھم اجمعون. سارے نورانی فرشتہ نے مل کے آدم علیہ السلام دے سامنے تعظیمی سجدہ کیتا الا ابلیس. ابلیس نے سجدہ نہیں کیتا. عجیب سوال یہ میرے سامنے 15واں پارہ سورت دا نام سورت الکہف. یہ سورت الکہف میں کھولی ہوئی ہے تے آیت نمبر 50 فرمایا کان من الجن
ابلیس دا اگ وچوں بنا ہویا جن آئی اللہ حکم دا نورانی فرشتہ نو دتا ہے آدم علیہ السلام دے سامنے تعظیمی سجدہ کرن دا ابلیس دا جن آئی وہ سجدہ نہیں کیتا تا کہ رہا جے اس سوال کا جواب رئیس المفسرین سند المحدثین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ نے سمجھایا ہے 8واں پارہ سورت دا نام سورت الاعراف یہ میرے سامنے آیت نمبر 12 کھلی ہوئی ہے حضرت سے مقام سمجھایا قال ما منعک اللہ تسجد اذ امرتک اللہ نورانی فرشتہ وکھرا سجدہ کرن دا حکم دیتا ہے تے بھاں دے بنے ہوئے ابلیس نو اللہ وکھرا آدم علیہ السلام دے سجدے دا حکم دیتا ہے ابلیس جڑے سجدہ نہیں کیتا رب العالمین نے فرمایا ابلیس سے دس تے سجدہ کیوں نہیں کیتا اذ امرتک جس ویلے میں اللہ تینوں وکھرا حکم دیتا ہے یہ حوالہ ہے اسا حضرت احسان نہیں لا سکتے ابلیس آنکھن لگا انا خیر من میں آدم علیہ السلام تو بہت چنگا میں اللہ کو پسند نہیں میں چنگا میں دوستان سنے نہ کوٹ مٹھن وچ خواجہ غلام فرید صاحب رحمت اللہ علیہ دی محفل لگی ہوئی ہے سندھ راون والا ہی مرید اٹھی کھڑوتا ہے کھڑ لگا خواجہ صاحب ایک مسئلہ تا دسو کیری شہ لوگاں کو زیادہ جہنم گھن ویسی فرمایا بہوان تا معمولی مسئلہ نہیں پوچھا میں کل انشاءاللہ جواب دے سام روچی دیوار ہوئی سارے مرید محفل جمع ہو گئے خواجہ صاحب فرمایا او کیرا بندہ ہے کل جے میرے کو سوال پوچھا ہے او کون ہے بندہ کیری شہ لوگاں کو زیادہ جہنم گھن ویسی سندھانا مرید اٹھی کھڑوتے جمعیاں کہ پیاکھنا ہے اکھے جمعیاں خواجہ سے فرمایا میں تا لوگاں کو زیادہ جہنم گھن ویسی میں میری دولت میرا علم میرا مال میرا پیسہ میری جدال تھی ونج زیر تے زبر نہ بن متا خالق پیش چاپاوی اُندی کہیں مخلوق تے ظلم نہ کر متا کر خدا داوی دھن دولت رب کھس کے تیری متا در در تے پلواوی اُندے کہر غضب تو ڈر ون خاکی شان رب رحمت فرماوی ابلیس کھنگ اللہ میں سجدہ نہیں کی تو آدم علیہ السلام دا خلقتنی من نار فخلقته من تین اللہ تے آدم علیہ السلام نو مٹی وچوں بنایا ہے میں نو بھا وچوں بنایا ہی میں کیوں آدم علیہ السلام دا تعظیمی سجدہ کراں سورت دا نام سورت الحجر 14واں پارہ اللہ فرمایا فخرج منہا جنت وچوں نکل جا تے اپنے آم نو ویکھے میں اللہ کریم دا حکم نہیں ویکھا اگلے الفاظ فَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَىٰ يَوْمِ الدِّينِ یہ حوالہ ہے قیامت تک میں اللہ کریم دیتے ابلیس سے لعنت وزیرہ سی تو سا ساتھی میں نو مطمئن کرو ہی ابلیس نے سجدہ نہیں کیتا اللہ دا حکم چھوڑے اللہ قیامت انہی لعنتی بنا دیتے تے سجدہ بھی تعظیمی ہے ایک تعظیمی سجدہ نہیں کیتا قیامت انہی لعنتی بن گیا تے جرا بے نماز روزانہ 70 سجدے عبادت دے چھوڑی کھلوتا ہے اس سے اللہ دی رحمت کی میں آسی یہ فلسفہ سمجھاؤ لوگ روندے سارے سامنے حضرت کاروبار برکت نہیں کھیتی باڑی برکت نہیں دکان برکت نہیں اولاد جھگڑا پئی کرے دیئے برادری ہی گروچے دے خون دی پیاسی ہے پریشان ہے سکون نہیں نرم گرم بستر تے ستا ہوئے ندر نہیں آدھی روزانہ 70 تو زیادہ سجدے عبادت دے چھوڑی کھڑوتے ہیں سادے تے رحمت کی میں آسی
آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جی مسلمان عورت 5 ٹائم دی نماز دی پابندی کرے ایک تے نمبر 2 صامت شہرہا رمضان شریف دے بھی روزے رکھے تے نمبر 3 آسند فرجہا اپنی عزت دی حفاظت کرے۔ ہون حالات کیا بن گئے ہیں؟ تقریباً کوئی 80-90 سال پہلے آقا ہی اکبر بے پردہ نظر آئیں کل جو چند بیویاں اکبر زمین میں غیرت قومی سے گڑ گیا، پوچھا وہ میں نے آپ کا پردہ تھا کیا ہوا؟ کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا۔ میں کہتا ہوں پردہ کیوں نہیں؟ کہ ابے دی عقل دے پردہ آ گیا ہے، بھائی تے خامد دی عقل دے پردہ آ گیا ہے، اس واسطے میرا پردہ اتر گیا ہے۔ تے قرآن پاک دا انداز الحمد شریف دوہن کے ورنادی سین تک میری ماما بھیڑا سنن جنہ تک میری آواز پہنچ رہی ہے۔ پورے قرآن دے 3 سپارہ وچ 114 سورتاں وچ 540 رکوعاں وچ 6000 تو زیادہ آیات وچ اللہ نے پورے قرآن پاک وچ کہ عورت دا نام نہیں چایا سوائے حضرت مریم دے۔ اس وچ بھی راہ دے ڈاواں پارا سورت دا نام سورت التوبہ فرمایا وقالت النصارى المسیح ابن اللہ، آیت نمبر 3 سورت التوبہ دے ڈاواں پارا عیسائی آکھن لگے عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا ہے۔ سارے توحیدی ساتھی اچھا جواب دیوے تاکہ زمین گواہ بنا ونجے دہاڑے قیامت دے اللہ دا کوئی بیٹا ہے نہیں۔ اللہ جواب مسجد تو باہر تو علی آواز نہیں گئی، اللہ دا کوئی بیٹا ہے؟ اللہ دی کوئی بیٹی ہے؟ لم یلد ولم یولد۔ اللہ اولاد تو ہی پاک تے والدین تو ہی پاک۔ عیسائی آکھن لگے عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا ہے۔ اگلی آیت یہ سورۃ التوبہ فرمایا والمسیح ابن مریم، عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا نہیں حضرت مریم دا بیٹا ہے۔ چونکہ اللہ نے عیسیٰ علیہ السلام نو بغیر والد دے صرف والدہ وچوں پیدا کیتا ہے۔ عیسائیاں نو مسئلہ سمجھاون واسطے اللہ نام بی بی مریم دا ذکر کیتا ہے قرآن پاک وچ۔ اگر عیسیٰ علیہ السلام دا ابا ہوندا اللہ قرآن پاک ابے دا نام چاہے ہا۔ یہ حوالہ ہی کھاواں تیسرا پارا تے سورت دا نام سورت آل عمران، اے میرے سامنے آیت نمبر 59 کھلی ہوئی ہے۔ انما مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقہ من تراب۔ یہودیہ کھڑ گیا سلام نے دے معاذ اللہ حضرت مریم دا کردار ٹھیک نہیں۔ وہ کیوں بھائی؟ یہودیاں کھڑ گے بغیر خامت دے کینے بی بی مریم دا بیٹا پیدا تھی گئی ہے۔ اللہ فرمایا خبردار یہودیوں، حضرت عیسیٰ علیہ السلام دی مثال آدم علیہ السلام والی ہے۔ میں آدم علیہ السلام نو بنایا ہے، کہتا ابا ہی کوئی نہیں اما بھی کوئی نہیں، جے کر میں اللہ حضرت آدم علیہ السلام نو بغیر والد تے والدہ دے پیدا کر سکدا تو صرف والدہ وچوں حضرت عیسیٰ علیہ السلام نو بھی پیدا کر سکدا۔ پورے قرآن پاک وچ اللہ کسی عورت دا نام نہیں چاہیا۔ حضرت مریم دا نام کیوں ہے؟ عیسائیوں کو سمجھاؤں واسطے اللہ اشارہ جا کیتا ہے جی میں عورت دے جسم دا پردہ ہے میں عورت دے نام دا بھی پردہ ہے۔ نکاح نامہ مجبوری، طلاق نامہ مجبوری، زمین دے کاغذات رجسٹری تے انتقال والے مجبوری عورت دا نام لکھنا پہ گیا ہے۔ کتنے تو کوئی مجبوری نہ ہوئے عورت دے نام دا پتہ ہی غیر محرم بندے نو نہیں چلنا چاہیے۔ ہن حالات کیا بن گئے ہیں؟ عورت دی آواز دا بھی پردہ،
اے میرے سامنے 18واں پارہ سورت کا نام سورت النور. فرمایا والا یضربنا بارجلہن لیعلم ما یخفین من زینتہن. اے آیت نمبر 31 سورت النور 18واں پارہ. فرمایا خبردار مسلمان بی بی مسلمان عورت اپنے بیڑے تے چار دیواری دے اندر ٹرنے ویلے گھر دے کم کاج کرنے پے گئے, جھاڑو ڈیونا ہے, کھانا پکاونا ہے, برتن دھونے نا. مسلمان بی بی اپنی چار دیواری دے اندر ٹرتے ہوئے زور نال زمین تے قدم نہ رکھیں, متا تیرے پیر آلے زیور دی آواز گھر تو بیر پرایا بندہ نہ سن گھلے. یہ آیت قرآن دی, یہ پہلے 17 صفحے دی کھولی بیٹھا انگلی رکھی ہوئی ہے. ساڑھے حالات کیا بن گئے ہیں. عورت حاجت عمرے تے ویندی پئیے, مرد نے اونچی آواز نال پڑھنا ہے لبیک اللہم لبیک. عورت حاجت عمرے تے جا رہی ہے, اونچی آواز نال لبیک آکھن دی اجازت نہیں ورنہ گناہ مل سی. حدیث پاک دے الفاظ بخاری شریف وچ قال النبی صلی اللہ علیہ وسلم التسبیح للرجال والتصفیق للنساء رواہ البخاری او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا امام صاحب نماز بھول گیا, انسان ہویا بندہ بھولی ویندے, مرد پچھو کھلوتے جماعت وچ مردوں نو خیال نہیں رہا, امام صاحب پھلدا پیا ہے. سب تو آخر وچ عورتاں کھلوتیاں جماعت وچ, مرداں تا آکھنا سبحان اللہ تاکہ امام سمجھ ونجے میں نماز دے اندر بھلدا پیا. تے جے کر مرداں نو خیال نہیں رہا, عورتاں نماز وچ عورت نے زبان نال سبحان اللہ نہیں آکھنا, عورت ہاتھ دے اوتے ہاتھ مارے. التصفیق حدیث دے لفظ تاکہ عورت دی ہتھاں دی آواز نال امام سمجھنے میں نمازی بھلا کھلوتا. ساڑیاں ماما بھیڑا سنیں تو سا دوسری امانت توارے تک مسئلہ خرج من کے سناونا میری ماما بھیڑا نو. عورت نماز پڑھ دی پئی گھر وچ تے اونچی آواز نال نماز دے اندر قرآن چا پڑھس الحمدللہ رب العالمین اونچی آواز نال. عورت دی نماز علی تلاوت دی آواز گھر تو بیر پرے بندے سن گھتی ہے, عورت دی نماز ٹرٹ گئی ہے. اذان دا ٹائم تھی منگے عورت نو اذان پڑھن دی اجازت نہیں. ہن انصاف کرنا تساں دوستاں, زور نال اپنے گھر دے اندر زمین تے قدم رکھن دی اجازت نہیں. اونچی آواز نال عورت نو لبیک آکھن دی اجازت نہیں. اونچی آواز نال سبحان اللہ آکھن دی اجازت نہیں. اونچی آواز نال نماز وچ قرآن پاک پڑھن دی اجازت نہیں. اذان دیون دی اجازت نہیں. تے شادی تے ڈانس کر کے گانے بجانے پورے محلے نو سناون دی کیویں اجازت ہے؟ اے گل کیوں سمجھ نہیں پئی آندی؟ عورت گناہگار ہے, اسا مرد نال گناہگار ہیں. جے روکا نہیں تھی تے پھر کو مسئلے کوڑے تھی گئے. نہیں جی پہلی دفعہ آئے تے کوڑے مسئلے شروع کر دیتے. نہیں جی ماشاءاللہ. 22 سپارہ سورت دا نام سورت الاحزاب, پہلا صفحہ. اللہ فرمائے فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا. میں انگلی رکھی ہوئی ہے. آیت نمبر 32 ساری ماما بھیڑا سنیں. پہلا صفحہ 22 پارہ سورت الاحزاب. گھر دے اندر مرد کوئی نہیں, کم کار واسطے باہر گئے ون, دکان تے زمینہ تے ملازمت تے نوکری تے دروازے تے کوئی غیر محرم بندہ آ گیا ہے. ابے نو ملنا چاہتا ہے, بھائی تے بیٹے نو ملنا چاہتا ہے, دروازہ کھڑکایا سا. اللہ فرمائے خبردار مسلمان بی بی,
دروازے تے آون والے پرائے بندے نال نرم نرم لہجے نال گل نہ کرے. یہ قرآن ہے. سخت لہجے نال گل کر. بھائی ابا گھر کو نہیں بیٹھا چلا ون دروازے تے نہ کھلو. اللہ کریم نرم لہجے نال کیوں عورت گل نہ کرے آون والے بندے نال. فرمایا فیتم الذی فی قلبہ مرض. اگر تے دروازے تے آون والے پرے بندے نال نرم لہجے گل کیتی ماتاؤں بندے دے دل وچ تیرے متعلق غلط خیال پیدا نہ تھی ونجے تے لمبی گل بھی نہیں کرنی. وَقُلْنَا قَوْلًا مَعْرُوفًا. مختصر گل کرنی ہے. سخت لہجے بھی دروازے تے نہیں کھڑونا. بھائی چلے ونجو بھائی میرا کو نہیں بیٹھا فلانا ٹائم آسی اسے لے چکر لا. میں یہ قرآن دی آیات ہے. ساری ماما بہنا دے حالات بن گئے. دروازے تے بندہ گئے کہ میں بیٹھک کھلے نہیں ہاں میں چاہ پکے نہیں ہاں تو آ بیٹھک کی بہ. یہ نہیں آکھنا مسئلے کوڑے تھی گئے وہاں دے نراز سی مٹا نہیں جی سناٹا چھا گئے قبرستان وچ بیٹھا پئی. نہیں جی عام موضوع چونا نے ان مسئلے تک کرنے بات یا تاکو میں موضوع کر سے تبدیل چکر نہیں جی ماشاءاللہ. شریعت دا مسئلہ ہے شک علی تھان کوئی بچنا چاہیے. آپ صلی اللہ علیہ وسلم رمضان شریف دا مہینے تے کام بیٹھے مسجد نبوی وچ تے بالکل نال حجرہ ہے. آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والی آ گئی مسجد نبوی شریف میں رات دے ٹائم کوئی ضروری گل بات کرنا چاہندی ہے. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم گھر والی دے نال گل بات کرے دے ٹر پین مسجد صحن دے اندر کھلوتے نا. ہن بیوی نال گلاں باتاں تھیندیاں پیاں نال بالکل رستہ آئی. حدیث پاک وچ آیا ہے ادھی رات دا ٹائم ہے دو صحابی گزرے ویندے ہن انہاں ڈٹھے اللہ دے محبوب تک ہے عورت نال گلاں کرندے کھلوتے مسجد صحن وچ روئے تے سے قدماں نال ٹر پے. قال النبی صلی اللہ علیہ وسلم الا رسلکما. آپ نے فرمایا اگو تے نہ ونجے صحیح کھلو ونجو. دوئے رک گئے اور رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا سن گھنو جیری عورت نال میں مسجد سینی گلنا کرے دا کھلوتا میری اپنی بیوی ہے. دوئے حیران رہ گئے حضرت تسائیں گل سنو کیوں سنائیے. اسی جھاتے آپ صلی اللہ علیہ وسلم کھلو کے فرمایا ان الشیطان یجری من الانسان مجرى الدم. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اے گل تاں تو دسیے اپنی بیوی نال گلاں کرے دا کھلوتا شیطان بندے دے اندر ایویں ٹردا ہے جویں بندے دا خون چلدا ہوندا ہے. میں کہ متا تیرے دل دے اندر وسوسہ ونجے اللہ دے محبوب کیڑی عورت نال کھلوتے گلاں باتاں کرے دے. شریعت دا مسئلہ ہے شک والی جگہ تو ہی بچنا چاہیے. سبحان اللہ. عورت دے نام دا بھی پردہ آواز دا بھی پردہ جسم دا بھی پردہ. حدیث پاک سنائے یہ امانت ہے تساں دوستاں تک گھر میری ماں بہنوں کو سناونا ہے. قال النبی صلی اللہ علیہ وسلم رب کاسیات آریات مائلات ممیلات. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ویلا سی کپڑے پاون دے باوجود عورتاں بے لباس ہو سن. میں بڑے محتاط لفظ بولے مینوں حیا آندا ہے. کپڑے پا کے بھی بے لباس. اللہ دے محبوب کیا مطلب کپڑے پا کے بے لباس. آخر اتنے باریک کپڑے پیسے پورا جسم بھی جو نظر آونا ہے. ہوں تو بازو اتنے تک آ گئے عورتوں دے. نمبر 2 اتنے تنگ کپڑے پیسے پورے جسم دے عوام بھی جو نظر آ سن. یہ کوئی معمولی جرم ہے. قال النبی صلی اللہ علیہ وسلم لا یجدن ریحہا
وَإِنَّ رِيحَهَا لَيُوجَدُ مِن مَّسِيرَةِ كَذَا وَكَذَا أَوْ كَمَا قَالَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم. باریک کپڑے پا کے جسم دکھاون والیاں بیبیاں، تنگ کپڑے پا کے جسم دے اعضاء ظاہر کرن والیاں بیبیاں 500 سال پرو آمن والی جنت دی خوشبو تو بھی محروم راسن. اور حدیث میں نو یاد آئیے تے ہنے یاد آئیے وہی سنو. قال النبی صلی اللہ علیہ وسلم ان المرأة اذا استاطرت فمرت بالمجلس فهي زانیہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا جیری عورت جیری بی بی جسم تے کپڑیاں تے خوشبو لا کے باہر نکل دیئے، خیر محرم بندے بیٹھے ہیں ان کو لو گزریے، عورت جسم تے یا کپڑا تے لگن والی خوشبو اگر پرائے مردان سنگ کی دیئے فہیا زانیہ، اللہ دے دفتر وچ بری کام کرمن والی عورت لکھی ویسی. میں لفظی معنی کی میں کرا میں نو حیا آندا ہے. ہن حالات کیا بن گئے ہیں؟ عورت دے جسم تے کپڑے باریک، نماز پڑھے نماز نہیں آنی، سر دے اتے دوپٹہ باریک ہے، سر دے وال نظر دے پین نماز نہیں تھیونی. تے ہن تا نواں فیشن ہے، ناخن پالش لگی ہوئی ہے، عورت نے ناخن پالش لئی ہوئی ہے، وضو کرے وضو نہیں تھیدا، غسل کرے غسل نہیں تھیدا، ناخن پالش نہ من والی عورت جسم نہ پاکے قرآن پاک نو ہاتھ نہیں لا سکتی، نماز نہیں پڑھ سکتی، قرآن پاک دی تلاوت نہیں کر سکتی، جسم نہ پاکے ناخن پالش لگی ہوئی ہے، عورت فوت تھی گئی ہے، غسل لیتا گیا ہے، جسم پاک نہیں ہویا. اس ناپاک جسم والی عورت دا جنازہ پڑھنا بھی جائز نہیں. اساں مردہ دا کوئی قصور نہیں، اساں باریک کپڑے تے ناخن پالے خود ملک ہن کے آنڈے دے بازاری چجو اے بات اے لا. ہوں تو سا پکے ناراض سی گئے ہو میں سب برابر دے گناہ دے اندر شریک ہیں. عورت دے نام دا بھی پردہ. اچھا اے دوپٹہ ہے، حدیث پاک یاد آئی تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم اپنی پہلی گھر والی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرے دے اندر موجودن. آپ دا سر مبارک حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دی جھولی بھی چاہیے. آپ نے فرمایا حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ جبرائیل فرشتہ میرے کو لو آ گیا ہے. حضرت میں سر تو پوچھنا لے دیا. حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے سر تو پوچھنا لہا چھوڑے، سر دے وال نظر آن لگین. عرض کرن لگی حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دسو ہون جبرائیل کھلوتے یا واپس چلا گیا ہے؟ آپ نے فرمایا جبریل تو واپس چلا گیا ہے. اچھا دوبارہ پوچھنا کیتا نے سر دے اتے وال کچھ چھوڑے نے حضرت ہونا رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا جبرائیل فرشتہ واپس ولنا ہے. بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ کی دی حضرت اے واقعی جبریل رحمت اللہ فرشتہ جیرے ویلے عورت دے سر تو دوپٹہ لہ ونجے اس گھر وچ رحمت فرشتے نہیں آندے ہوندے. ساڑھے گھر کی یہ رحمت آسی کیوں پریشان تھی دے ہو، کیوں بے برکتی ہے ساڑھے گھر آج؟ عورتوں دے سر تو دوپٹہ لہ گیا ہے، جسم تو برکا لہ گیا ہے، رحمت کی میں آسی. قرآن پاک دے الفاظ اے میرے سامنے 18واں پارہ سورۃ نام سورۃ النور. اللہ فرماندے بل یضربنا بخمرہن علی جیوبہن. اے میں انگلی رکھی ہوئی ہے آیت نمبر 31. اپنی چار دیواری وچ ابا ہے، بھائی ہے، بیٹا ہے، خامد سارے محرمین جنہاں نال نکاح نہیں ہو سکتا شریعت وچ وہ بندے نے.
اللہ فرمائے مسلمان بی بی اپنے گھر دے اندر کام کار کریں دے ویلے وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ محرم بندہ دی موجودگی وچ خامت تے بیٹا ابا تے بھائی دی موجودگی وچ اپنے سر تے بوجھنے نال اپنے گریبان تے سینے نو کنج کے رکھ اپنے گھر دا مسئلہ بیان تھیندا پیا ہے اتھا باہر دوپٹے اتر گئے ہیں رحمت کیویں آوے کڑکا دی کٹائی دا موقع آیا ہے تے زنانیاں کے کیتا ہے اللہ فرمائے بھائی گریبان تے سینہ کج کے رکھ اے کڑ لو وین کرن وینیاں کٹائیاں کرن تے بوچھن نو ایویں چکی کر میں بلا تا پوری نہیں آندی میں کوشش کی کو میں لیڑے لگ ونجا تے بوچھن ہی چک رہی نہیں آندی کوشش وہ پچھوں ولیٹوں دی دا میں کو نہیں آندی حضرت بدن کے پچھو لے ٹوچا میں کو ایڈی دا نہیں آدھی نمونہ تا وہ دکھایا رحمت کتھوں آسی عورت دے نام دا بھی پردہ ہے آواز دا بھی پردہ ہے جسم حدیث پاک دے لفظ آپ صلی اللہ علیہ وسلم دی دو گھر والیاں بیٹھی ہوئی رامنہ دلال نار نبینا صحابیاں دا بھی عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ قال النبی صلی اللہ علیہ وسلم احتجبا منہو آپ نے فرمایا میری دوئے گھر والیوں پردہ کر گھنو انہوں حیران تے شجدہ رہ گئی حضرات او تا نبی نہ سنو ویکھ نہیں سکدا قال النبی صلی اللہ علیہ وسلم افلا تبصرونی آپ نے فرمایا او تو نہیں دیکھ سکدا تساں تے ویکھ سکدیاں میں مرد واسطے مسئلہ ہے غیر محرم عورت نو ویکھنا حرام ہے انہیں عورت واسطے مسئلہ ہے غیر محرم مرد نو ویکھنا عورت واسطے بھی حرام ہے فوتگی تھئی محلے تے ساریاں پہنچ گئیاں فوتگی والے گھر اکے من میں کو میت دا منہ تے دکھاوا میری بہن میری دھی فوت تھیون والا بندہ غیر محرم ہے موت تو بعد غیر محرم میت دا چہرہ دیکھنا حرام تے گناہ ہے تے مرد واسطے بھی یہ مسئلہ ہے برادری دی عورت فوت تھی گئی ہے غیر محرم ہے موت تو بعد مرد واسطے غیر محرم عورت دا چہرہ دیکھنا گناہ تے حرام ہے بے شک ماشاءاللہ اسا کتھا پابندیاں کیتیاں نام دا ہی پردہ آواز دا بھی پردہ جسم دا بھی پردہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جیلی مسلمان عورت پانچ ٹائم دی نماز دی پابندی کرے ہی رمضان شریف دے روزے رکھے لو نمبر 3 عزت دی حفاظت کرے تے نمبر 4 اطاعت بالہا خامد دا کھمنے لیکن خامد دا حکم او مننے جرا شریعت دے مطابق ہوئے خامد لگے تو میرا دوست ہے اس تو پردہ نہیں کرنا اور آکھے نہیں شریعت دا حکم ہے تیرے حکم ٹھکرا سکتی ہاں اللہ دی شریعت تو کنڈ نہ کر سکتی سبحان اللہ بڑے فخر نہ لوگ سانو سنے دیں یہ ساڈا انہاں نال بڑا تعلق ہے ساڈا پردہ ہی کونی یہ تو گناہ دا کم ہے گناہ تے فخر پہ کریں دیں ایک گل سمجھ نہیں گئی دوستاں یہ سارے پردے کونی انہاں دے گھر اساں گھر چاہنے میں باشو پردے کونی سارے او تو غیر محرم ان کو واسطے غیر محرم گھر دے اندر داخل پیا تھیندے تے فخر پہ کریں دے لوگ جو پردے کونی گناہ دے اوتے فخر گناہ تے تا افسوس ہونا چاہیے ہائی شرمندگی تے ندامت ہونی چاہیے کریں دے گناہ دا کم میں الٹا فخر پہ کریں دے سارے پردے کونی آج وہاں لے پکے ناراض ہیں نہیں جی رگ تے ہاتھ رکھم نا نفس دے مدینہ طیبہ ہے ساریاں صحابیاں کٹھیاں تھی گئیاں ایک مکان دے اندر آپ دیاں کھن لگیاں جتنے بھی نیک کمال ہن سارا دا ثواب سارے مرد گھن گئے او کیویں میری انگلیاں دیکھ دیا میں سارے دوست عورتاں کھن لگیاں سارے مرد
ابا ہوئے بھائی ہوئے خاوند ہوئے چاچا ماما ہوئے رشتہ دار مرد 5 ٹائم دی جماعت دی نماز پڑھ دین آپ صلی اللہ علیہ وسلم دے پچھوں مسجد نبوی شریف وچ ایک نماز پڑھو 1000 نماز دا ثواب دوسری روایت ایک نماز پڑھو 5000 نماز دا ثواب تیسری روایت ایک نماز پڑھو 50000 نماز دا ثواب بندہ 27 گنا زیادہ جماعت نال پڑھے 13.5 لاکھ نمازاں دا ثواب تے جے کر وضو اپنی رہائش گاہ تو کر کے ونجے مسجد نبوی شریف وچ 50 گنا زیادہ 25 لاکھ نمازاں دا ثواب عورتوں کھن لگیاں نماز دا ثواب سارے مرد گھن گئے کہ بعد آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھوں نماز پڑھنا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نام دا امام نہ اللہ بنائے نہ قیامت تو ہی بناونا ہے بے شک اساں بیویاں محروم ہیں نماز دا ثواب دا مرد گھن گئے تے نمبر 2 جمعے دا ثواب مرد حضرات جمعے دی نماز پڑھ دینا آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھوں اساں عورتاں محروم ہیں تے نمبر 3 جنازہ پڑھ دین سارے مرد آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھوں رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جرا اللہ دی رضا واسطے کہ مسلمان دا جنازہ پڑھے اللہ اس کو ایک قرات دا ثواب عطا کرے دے تے جرا دفن کونی نال راوے اللہ اس کو 2 قرات دا ثواب عطا کرے دے صحابہ کرام حیران تھی گئے جنازہ پڑھو تو ایک قرات دا ثواب دفن تک نال رہو تو 2 قرات دا ثواب حضرت قرات کے رشے ہیں امام المرسلین صلی اللہ علیہ وسلم فرمایا ایک قرات دا ثواب اللہ خود پہاڑ تو ہی وڈا بنایا سبحان اللہ عورتاں کھن گیاں سا محروم تے نمبر 4 سارے مرد عمرے دے سفر تے ویندن آپ صلی اللہ علیہ وسلم نال سارے مرد حج کرن ویندن آپ صلی اللہ علیہ وسلم دے نال اساں ساریاں بیبیاں محروم ہیں چلو کہ حقیقت عورت کوئی ملوے دے ثواب باقیاں ساریاں دا محروم ہیں تے نمبر 6 سارے مرد حضرات جہاد دے سفر تے ویندے ہوندے آپ صلی اللہ علیہ وسلم نال اساں بیبیاں محروم گل کرو اللہ دے محبوب نال گل کون کرے ضرورت ہی نہیں ایک عورت دا نام ہے بی بی اسماء ساریہ رضی اللہ تعالی عنہ اس نے تیار کر کے بھیجا گیا صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ تو ان کے ساری گل پہنچا بی بی اسماء رضی اللہ تعالی عنہ پہنچی آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حضرت ساری عورتاں پریشان ہیں کیوں بی بی حضرت نماز دا ثواب جمعے دا ثواب جنازے دا ثواب عمرے دا ثواب حج دا ثواب جہاد دا ثواب اے سارے ثواب دا مرد ہل گئے اسا عورتوں دے حصے دے اندر کیڑا ثواب آیا ہے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی اسماء رضی اللہ تعالی عنہا پانی کے سانی عورتوں کو میرا سلیہ چلے جیری مسلمان بی بی خامت دی خدمت کرے تے خامت دا کھمنے اللہ کریم مسلمان بی بی نو انہاں سارے نے کمال دا ثواب گھر بیٹھے عطا کر چھڑے دے حدیث پاک تے بھی حدیث پاک آپ صلی اللہ علیہ وسلم دی گھر وچ مہمان آئے مرد نے مہمان نوازی کیتی ہے تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم فرمیندے نا مہمان دی خدمت دا جتنا ثواب اللہ مرد نو عطا کرے دے مہمان واسطے کھانا تیار کرن دا ثواب اللہ برابر عورت نو بھی نال عطا کرے دے سبحان اللہ نماز دی پابندی ایک رمضان دے روزہ دی پابندی 2 عزت دی حفاظت 3 خامت دا کھمننا 4 فَلْتَدْخُلْ مِنْ ابواب الجنت شامت انہاں 4 خوبیاں والی مسلمان بی بی جنت دے 8 دروازاں وچوں جس وچ مرضیاں دی داخل ہو ونجے اے چند میں مختصر مسائل مختصر وقت وچ اپنی مستورات بہناں تے ماما واسطے پیش کیتے اللہ عمل دی توفیق عطا فرماوے آخر دعوانا ان الحمدللہ رب